گل ویلے دے وچ تہاڈا یار، تہاڈا دوست، تہاڈا متر، تہاڈا سنگی ذوالفقار جٹ تہاڈی خدمت وچ حاضر ہے۔ سب توں پہلاں سب بھیناں، بھراواں، بیلیاں، متراں، دوستاں تے یاراں نوں میرا سلام۔ اس توں بعد دے وچ اج اسی تہاڈی سبھناں دوستاں دی نظر اک ایہہ جیہا انتخاب لے کے آئے ہاں۔ ساڈے بہت ہی پنجابی دے منے پرمنے شاعر عارف حسین بخاری صاحب، جیہڑے کہ زیادہ تر مزاحیہ شاعری نوں فروغ دے رہے نیں پنجابی دے وچ۔ تے اج دی اوہناں دی نظم جیہدا سرنامہ ہے لمبڑاں دی مائی تے حکیم دا علاج۔ حکیم صاحب اپنے نال جیہڑی اوہناں نال بیتی ہوندی ہے، اوہ بیان کردے نیں کہ اوہ لمبڑاں دی مائی دا علاج کرن جاندے نیں تے اوہ سارا اپنا جو وی اوہناں دے نال ورتیا ہوندا، اوہ سارا دا سارا ورتیا بھانا بیان کردے نیں۔ اوہ کی کہندے نیں؟ لمبڑاں دی مائی سی بیمار، مینوں سدیا۔ لمبڑاں دی مائی سی بیمار، مینوں سدیا، تے بستہ دوائیاں والا موڈھے تے میں لدیا۔ لمبڑاں دی مائی سی بیمار، مینوں سدیا، تے بستہ دوائیاں والا موڈھے تے میں لدیا۔ ویکھی اوہدی نبض تے ساہواں وچ چل سی، ہلکا بخار سی تے باقی مائی ول سی۔ ویکھی اوہدی نبض تے ساہواں وچ چل سی، ہلکا بخار سی تے باقی مائی ول سی۔ مائی دیاں منڈیاں نوں سدیا میں کول کول، مائی وچوں دسیاں بیماریاں وی پھول پھول۔ مائی دیاں منڈیاں نوں سدیا میں کول کول، مائی وچوں دسیاں بیماریاں وی پھول پھول۔ میدے چ خرابی اے تے پٹھیاں چ کھچ آ۔ میدے چ خرابی اے تے پٹھیاں چ کھچ آ۔ گردے وی فیل نیں تے سوج ناڑاں وچ آ۔ گرمی مثانے وچ تے پتا وی تیزابی آ۔ جگر متاثر تے خون چ خرابی آ۔ پھپھڑے چ ٹی بی تے مزید بغل گند آ۔ دل دا وی لگدا اے وال اک بند آ۔ ایہہ دو پڑیاں نیں میدے دی صفائی لئی، ایہہ دو پڑیاں نیں میدے دی صفائی لئی، پٹھیاں دی کھچ لئی تے لتاں دی تھکائی لئی۔ ایہہ دو پڑیاں نیں میدے دی صفائی لئی، پٹھیاں دی کھچ لئی، لتاں دی تھکائی لئی۔ نیرنا ای کالجے مربہ بھورا چکھ کے، نیرنا ای کالجے مربہ بھورا چکھ کے، ایہہ ماشا کھانا اے ملائی وچ رکھ کے۔ نیرنا ای کالجے مربہ بھورا چکھ کے، ایہہ ماشا کھانا اے ملائی وچ رکھ کے۔ ایہہ پڑی کھاؤ گی تے بخار سارا ٹٹ جاؤ۔ ایہہ پڑی کھاؤ گی، بخار سارا ٹٹ جاؤ، موراں دیاں پیڑاں توں وی جان اکی چھٹ جاؤ۔ ایہہ پڑی کھاؤ گی تے بخار سارا ٹٹ جاؤ، موراں دیاں پیڑاں توں وی جان اکی چھٹ جاؤ۔ اج کل عام جیہا یرقان دا علاج اے۔ اج کل عام جیہا یرقان دا رواج اے، ایہہ اک کیپسول دمے دا علاج۔ اج کل عام جیہا یرقان دا رواج اے، ایہہ اک کیپسول دمے دا علاج اے۔ سارے علاج دسے طب دی کتاب نال، سارے علاج دسے طب دی کتاب نال، کھان پین دسیا میں لمبڑاں دے حساب نال۔ سارے علاج دسے طب دے حساب نال، کھان پین دسیا میں لمبڑاں دے حساب نال۔ 1 کلو ددھ پینا کوسا جیہا بوری دا، 1 کلو ددھ پینا کوسا جیہا بوری دا، پائیا اک گھیو دیسی، چھنا اک چوری دا۔ 1 کلو ددھ پینا کوسا جیہا بوری دا، پائیا اک گھیو دیسی، چھنا اک چوری دا۔ چارے مربے کھانے، لسی پینی دب کے۔ چارے ہی مربے کھانے، لسی پینی دب کے، بھانڈا وی بنا کے کھانا دیسی آنڈے لبھ کے۔ چارے ہی مربے کھانے، لسی پینی دب کے، بھانڈا وی بنا کے کھانا دیسی آنڈے لبھ کے۔ مچھی ہووے ککڑی، مچھی ہووے ککڑی یا پائیا قیمہ چھوٹے دا۔ مچھی ہووے ککڑی یا پائیا قیمہ چھوٹے دا، دال وی مسور دی تے ساگ باتھو گھوٹے دا۔ دال وی مسور دی تے ساگ باتھو گھوٹے دا۔ پینی ہووے روہ تے کماد چوں پیڑ کے۔ پینی ہووے روہ تے کماد وچوں پیڑ کے، کھانا ہووے گڑ تے کڑاہ وچ چیڑ کے۔ پینی ہووے روہ تے کماد وچوں پیڑ کے، کھانا ہووے گڑ تے کڑاہ وچوں چیڑ کے۔ کھانا پینا اپنے مقدراں تے لیکھاں دا۔ کھانا پینا اپنے مقدراں تے لیکھاں دا، اینا کو توں کھائے مائی، باقی فیر ویکھاں گا۔ کھانا پینا اپنے مقدراں تے لیکھاں دا، اینا کو تے کھائے مائی، باقی فیر ویکھاں گا۔ دوجے دن گیا میں دوائی دین مائی۔ ہائے۔ دوجے دن گیا میں دوائی دین مائی نوں، تے ٹال کیہڑا سکدا اے رب ولوں آئی نوں۔ دوجے دن گیا میں دوائی دین مائی نوں، تے ٹال کیہڑا سکدا اے رب ولوں آئی نوں۔ رب دا ایہہ کرنا کہ مائی مر گئی سی۔ رب دا ایہہ کرنا کہ مائی مر گئی سی، میرے لئی وی موت دا سامان کر گئی سی۔ مائی دیاں منڈیاں نے مینوں ہی وچھا لیا۔ مائی دیاں منڈیاں نے مینوں ای وچھا لیا، مائی لئی جو آندا پھٹا مینوں اوہدے اتے پا لیا۔ رل مل سوڑ لائی مینوں اوہناں سبھناں، کہن لگے مائی دے ای نال تینوں دبنا۔ رب دا ایہہ کرنا کہ مائی مر گئی سی، رب دا ایہہ کرنا کہ مائی مر گئی سی، میرے لئی وی موت دا سامان کر گئی سی۔ مائی دیاں منڈیاں نے مینوں ای وچھا لیا، مائی لئی جو آندا پھٹا مینوں اوہدے اتے پا لیا۔ رل مل سوڑ لائی مینوں سبھناں، کہن لگے مائی دے ای نال تینوں دبنا۔ اک جنا کانا میرا میچ کے وی لے گیا، اک جنا کانا میرا میچ کے وی لے گیا، ببڑیکا ہو کے میں سوچاں وچ بہہ گیا۔ اک جنا کانا میرا میچ کے وی لے گیا، ببڑیکا ہو کے میں وی سوچاں وچ پے گیا۔ وے عالمِ ارواح وچ سر چ سواہ پؤ، وے عالمِ ارواح وچ سر چ سواہ پؤ، قبر وچ مائی نال کرنا نکاح پؤ۔ وے عالمِ ارواح وچ سر چ سواہ پؤ، قبر وچ مائی نال کرنا نکاح پؤ۔ سارے ای تیار بیٹھے مینوں دفناؤن لئی، سارے ای تیار بیٹھے مینوں دفناؤن لئی، ربا کوئی گھل دے فرشتہ بچاؤن لئی۔ سارے ای تیار بیٹھے مینوں دفناؤن لئی، ربا کوئی گھل دے فرشتہ بچاؤن لئی۔ بابا اک بولیا، او ہوش کرو لمبڑو۔ بابا اک بولیا، او ہوش کرو لمبڑو، کلی دفناؤ مائی، ماں اے تہاڈی کنجرو۔ بابا اک بولیا، ہوش کرو لمبڑو، کلی دفناؤ مائی، ماں اے تہاڈی کنجرو۔ منڈا کہندا مائی دا تاوان اینا بھر دے، منڈا کہندا مائی دا تاوان اینا بھر دے، حکیم ساڈے بوڑھے دا ویاہ دوجا کر دے۔ منڈا کہندا مائی دا تاوان اینا بھر دے، حکیم ساڈے بوڑھے دا ویاہ دوجا کر دے۔ بوڑھا اگوں بولیا، بھئی گل اے اصول دی۔ بوڑھا اگوں بولیا، بھئی گل اے اصول دی، رنگ ہووے چٹا ذرا عمروں معقول جیہی۔ بوڑھا اگوں بولیا، بھئی گل اے اصول دی، رنگ ہووے چٹا ذرا عمروں معقول جیہی۔ فٹے منہ حکیم دا، ننان بولی مائی دی۔ فٹے منہ حکیم دا، ننان بولی مائی دی۔ دھون ای نہ سدھی ہووے مائی دے جوائی دی، دھون ای نہ سدھی ہووے مائی دے جوائی دی۔ لیڑے میرے پاٹ گئے، کچھا کلا رہ گیا۔ لیڑے میرے پاٹ گئے، کچھا کلا رہ گیا، تے کچھے نوں ای گھٹ کے میں پھوڑی اتے بہہ گیا۔ لیڑے میرے پاٹ گئے تے کچھا کلا رہ گیا، تے کچھے نوں ای گھٹ کے میں پھوڑی اتے بہہ گیا۔ پھوڑی اتے مائی دا جوائی مینوں آ پیا۔ پھوڑی اتے مائی دا جوائی مینوں آ پیا۔ کئی واری انج لگا جیویں کچھا بھونجے جا پیا۔ پھوڑی اتے مائی دا جوائی مینوں آ پیا، کئی واری انج لگا کچھا بھونجے جا پیا۔ منٹاں دے وچ ہوئی پنڈ وچ ہائے ہائے، منٹاں دے وچ ہوئی پنڈ وچ ہائے ہائے۔ مائی دے جنازے نالوں بہتے لوکی مینوں ویکھن آئے۔ ترلے میں پائی جاواں ہتھ پیر پھڑ کے، ترلے میں پائی جاواں ہتھ پیر پھڑ کے، لوکاں نے چھڈایا مینوں آپوں وچ وڑ کے۔ ترلے میں پائی جاواں ہتھ پیر پھڑ کے، لوکاں نے چھڈایا مینوں آپوں وچ وڑ کے۔ منتاں میں کیتیاں او وس ہوندا رب دے، منتاں میں کیتیاں او وس ہوندا رب دے، ساہ کدوں ودھدے دوائی نال سب دے۔ منتاں میں کیتیاں او وس ہوندا رب دے، ساہ کدوں ودھدے دوائی نال سب دے۔ دتی جو میں مائی نوں دوائی بڑی کھری سی، دتی جو میں مائی نوں دوائی بہت کھری سی، میری ماں وی کنجرو ایسے ای دوائی نال مری سی۔ بہت شکریہ، رب راکھا۔